یا فرماتے نے دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ مولا علی دے گھر دا شنگار فاطمہ بیٹے شہید باپ نبی پھر آپ سیدہ بیٹے شہید باپ نبی پھر آپ سیدہ جنت دے حکمران دے سالار فاطمہ جنت دے حکمران دے سالار فاطمہ سردار جو بھی منگنا درے زہرا تو منگ او مختار ولدی بیٹی ہے مختار فاطمہ مختار اللہ کو سلامت رکھے ماشاءاللہ بڑی سونی سبحان اللہ کی ہے سردار جو بھی منگنائی درے زہرا تو منگ اے مختار ولدی بیٹی ہے مختار فاطمہ حضرت علامہ اقبال رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں اے سیدہ جنیاں تیریاں شاناں نے اگر تیرے بابر دے شریعت دیاں بیڑیاں میرے پیراں وچ نہ آندیاں لوگ کعبے دا طواف کردے نے میں تیری قبر دا طواف کریا کرنا آپ فرماتے ہیں اگر تیرے بابے دی شریعت دیاں بیڑیاں میرے پیراں وچ نہ آندیاں لوگ کعبے دا طواف کردے نے میں تیری قبر دا طواف کریا کرنا سے سردار